الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنْ كِتَابِ رَبِّكَ
لا مبدل لکلماتہ ولن تجد من دونہ ملتحدا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی تلاوت کرو، تسی پڑھ کے سنا دیو جو وحی کیتا جے کہ ہے تواڈی طرف، تواڈے رب دی طرفوں کتاب دے اندر۔ لا مبدل لکلماتہ، نہیں کوئی بدلن والا اللہ دے کلمیاں نو۔ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا، اور ہرگز نہیں تسی پاؤ گے اللہ تو سوا کوئی جائے پناہ۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سورہ کہف دی تفسیر دا اج 13واں خطبہ جمعہ ہے، اور اج دے خطبہ جمعہ دے اندر سورہ کہف دی آیت نمبر 27 میں تواڈے سامنے تلاوت کی تھی۔ اس آیت دا پس منظر یہ ہے کہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کچھ کافر آپ دے کول اس مقصد واسطے آئے کہ ساڈے نال اس بات تے صلح کر لو کہ کچھ باتاں جیڑیاں سانو تکلیف دیندیاں نے او تسی کہنیاں چھڑ دیو، اور کچھ باتاں اسی تواڈیاں من لینے ہاں، اختلاف مکا کے رل مل کے چلنے ہاں۔ اور کافراں نو جیڑیاں باتاں تکلیف دیندیاں اوہی باتاں تکلیف دیندیاں جنہاں دے اندر اللہ دی توحید دا اعلان ہوندا اور انہاں دے معبودان باطل دی تردید ہوندی۔ جیڑیاں آیات شرک دا رد کردیاں او چیزاں او آیات کافراں نو تکلیف دیندیاں۔ اور ایک دفعہ نہیں کئی دفعہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو انہاں مطالبہ کیتا کہ کوئی ساڈیاں من لو، کوئی اسی تواڈیاں من لینے ہاں تے رل مل کے چلنے ہاں، اختلاف ختم ہو جائے۔ یہ تو پہلے بھی میں یہ بات تواڈے گوش گزار کر چکے ہاں کہ جدوں یہ کافر میرے پیغمبر علیہ السلام کو لائے کہنے لگے کوئی ساڈیاں تسی من لو، کوئی تواڈیاں اسی من لینے ہاں تے مل کے چلیے اختلاف مکا دیں گے، تے میرے رب نے سورہ کافرون نازل فرما دی تھی، فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی انہاں کافراں نو کہہ دیو لا اعبد ما تعبدون، جدی میں عبادت کرنا تسی اودی عبادت نہیں کرتے، ولا انتم عابدون ما اعبد، تے جدی تسی عبادت کرتے ہو دی میں عبادت نہیں کرتا، جدی میں کرنا ہو دی تسی نہیں کرتے۔ تے اگومی ولا انا عابد ما عبدتم، جدی تسی عبادت کرتے ہو میں وہ دی اگومی عبادت نہیں کر سکتا، میرے کو امید نہ رکھے آجے۔ تے مینوں بھی تو آگے کو
جنی دیر ہو گئی ہے تمہوں بات کر دیا مینوں بھی یہ پتا ہے کہ تسی بھی وہی عبادت کلے دی نہیں کرنی جہی طرف میں تمہوں بلانا تے لہذا ایک بات میں تمہوں سنا دینا مبدی مکانا لکم دینکم ولی دین تمہوں تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک لیکن میں تہاڈے معبوداں دے پیچھے نہیں چل سکتا تہاڈے خداواں دی عبادت نہیں کر سکتا حضرات ایک کئی دفعہ مطالبہ کافراں نے میرے پیغمبر کو کیتا کہ کچھ نہ کچھ تبدیلی کر لو دین دے اندر جڑا دین تسی لے کے آئے ہو جڑی شریعت تسی لے کے آئے ہو او دے اندر کچھ نہ کچھ تبدیلی کر لو تے سادہ تو آڈا کمپرومائز ہو جائے گا اسی رب مل کے چلنا کے اختلاف ختم ہو جائے گا آج بھی کئی لوگ ہیں نا جڑے اختلاف مکان واسطے اہل توحید نو کہندے نے کہ تسی کچھ نہ کچھ چھڑ دیو تے کچھ اسی تہاڈے نال چل پینے ہاں تے ساڈے کئی اہل توحید اور اہل سنت لوگاں نال رل مل کے چلن واسطے کمپرومائز کرن واسطے کئی حدیثاں چھڑ دیندے نے کئی آیتاں چھڑ دیندے نے توحید دے عقیدے نو چھڑ دیندے نے نبی علیہ السلام دی سنت نو چھڑ دیندے نے انہاں واسطے اے لمحہ فکری ہے انہاں واسطے اے آیات بہت بڑی اے دلیل ہے اس بات دی کہ انہاں دا عمل درست نہیں کسے باطل پرست نال کمپرومائز کرن واسطے صلح کرن واسطے حق نو چھڑیا جا سکدا نہیں چھڑیا جا سکدا اور پھر حیرانگی دی بات ہے کہ باطل پرست لوگ تواڈے نال صلح کرن واسطے باطل نو چھڈن واسطے تیار نہیں تے تسی کتے عجیب ہو کہ تسی انہاں نال صلح کرن واسطے حق نو چھڈن واسطے تیار بیٹھے ہو کہ چلو جی صلح کر لئیے رل مل کے چل پئیے کچھ اپنیاں منوا لئیے کچھ انہاں دیاں من لئیے یعنی یہ مطلب ہے تسی انہاں نال چلن واسطے مل کے ٹرن واسطے حق چھڑ دیو گے اللہ دا قرآن چھڑ دیو گے رسول اللہ علیہ السلام دیاں سنتاں چھڑ دیو گے میرے پیغمبر دی شریعت چھڑ دیو گے بہت بڑے افسوس دی بات ہے اور اے اللہ نے اس مقام تے مسئلہ سمجھایا ہے اور میرے پیغمبر جڑے رب دے نبی ہوندے نے نا وہ چپلے استقامت ہویا کرتے ہیں وہ استقامت کا پہاڑ ہویا کرتے ہیں اس کے باوجود اللہ اپنے نبیوں کو اگر استقامت کا حکم دے دے تو یہ صرف نبی نو حکم نہیں دیتا جا رہا ہوں اصل میں نبی دے ذریعے امت نو سمجھایا جا رہا ہوں اور امتیوں تسی بھی حق دے ڈٹے رہا جے تسی کتنے لوگاں دی خوشی دی خاطر حق نو چھڑ نہ دیا جے انہیں کافر آئے نا میرے پیغمبر علیہ السلام دے کول تے آگے آندے نے تسی اس طرح کرو کچھ ساڈیاں من لو کچھ اپنیاں منوا لو آج جہڑیاں گلاں کردے ہو نا اے دے اندر تھوڑا جہا رد و بدل کر لو تغیر کر لو تھوڑی تبدیلی کر لو تے اسی تواڈے نال رل کے ٹرن واسطے تیار ہاں اے جدوں آ کے مطالبہ انہاں کیتا تے میرے رب نے قرآن دی اس آیت نو نازل فرما دیتا اللہ فرماندے نے وَاتْلُ مَا أُوحِیَ إِلَيْكَ مِنْ کتاب ربک لا مبدل لکلماتہ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَاتْلُ مَا أُوحِیَ إِلَيْكَ مِن کتاب ربک انہاں لوگاں دے سامنے جیڑی کتاب میں وحی تواڈے ول کیتی ہے اینوں پڑھ کے سنا دیو وَاتْلُ مَا أُوحِیَ إِلَيْكَ مِنَ الْکِتَابِ مِن رَبِّکَ رب دی طرفوں کتاب ربک رب دی طرفوں جڑی کتاب جڑا قرآن تواڈے تے نازل ہو چکی ہے اے میرے نبی اینو تلاوت کر کے لوگاں نو سنا دیو اینو پڑھ کے لوگاں نو سنا دیو اور اس بات کا فکر نہ کرو کہ لوگاں نو ایدی تلاوت پسند آندی ہے کہ نہیں آندی اس بات کا فکر
فکر نہ کرو کہ لوگوں اے دے اندر بیان ہون والے مسائل جناب پسند آؤندے نے کہ نہیں آؤندے، اس بات کا فکر نہ کرو کہ لوگوں اے گل چنگی لگدی ہے کہ نہیں لگدی، اس بات کا فکر چھڑ دیو تے سونیا جو کچھ میں تواڈے ول اس کتاب وچ اتاری جانا تسی اونوں پڑھ پڑھ کے سناندے جاؤ۔ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حکم ہو رہے تسی انہاں دی ٹینشن نہ لو، اے جڑے تواڈے کولوں رد و بدل کرن دا مطالبہ کردے نے تسی انہاں دے پیچھے نہ لگو، تسی اللہ دی کتاب پڑھ پڑھ کے سناندے جاؤ، تسی رب دا قرآن پڑھ پڑھ کے سناندے جاؤ۔ میرے اللہ نے ایک اور مقام تے اس سے بات دا حکم اپنے پیغمبر علیہ السلام نو دیتا ہے نا، پارہ 21واں پہلی آیت ہے، اللہ فرماتے ہیں اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جو کچھ تواڈے ول تواڈے رب دی طرفوں وحی کیتا جاندا ہے اونوں لوکاں نوں پڑھ پڑھ کے سنا دیو، لوکاں دے سامنے اللہ دا قرآن پڑھ کے انہاں نوں سنایا کرو، رب دے قرآن دیاں تلاوتاں انہاں دے سامنے کریا کرو، انہاں نوں قرآن سناؤ، انہاں نوں قرآن سمجھاؤ۔ اور اے جڑی بات ہے نا کہ رب کہندا ہے انہاں دی ٹینشن نہ لو، انہاں دا فکر نہ کرو، انہاں نوں کوئی گل چنگی لگدی ہے نہیں لگدی، پسند آوندی ہے نہیں آوندی، تسی انہاں نوں میرا قرآن پڑھ کے سناندے جاؤ۔ سونیا اے حکم ایڈا سخت ہے، اگر تسی ایدے تے عمل نہیں کرو گے تے رب دی طرفوں ایک پیغام آ گیا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے جڑی آیت ہے نا اے 6ویں پارے دے اندر سورہ المائدہ دے اندر ہے۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بلغ ما انزل الیک من ربک، جو کچھ تواڈے ول تواڈے رب دی طرفوں اتاریا جاندا ہے اینوں لوکاں تک پہنچا دیو۔ اگے رب نے کی فرمایا وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَہ، اگر تساں اے میرا پیغام مینوں عام لوکاں تک نہ پہنچایا، اگر جویں جویں میں اتاردا جانا اینوں تساں لوکاں تک نہ پہنچایا فَمَا بَلَّغْتَ رِسَالَتَہ، تے یاد رکھیا کہ تساں اللہ دی رسالت دا حق ادا نہیں کیتا، تساں نبوت دا حق ادا نہیں فرمایا۔ تے جیڑی گل اگلی ہے کہ اگر تسی میرا پیغام انہاں تک پہنچاؤ، اگر میرا قرآن انہاں نوں سناؤ تے انہاں دے متھے تے وٹ پہ جاندے نے اور انہاں دے متھے تے تیوریاں چڑھ جاندیاں نے، ایدی پرواہ نہ کرو۔ واللہ یعصمک من الناس، انہاں دے شر تو اللہ تانوں بچا لوے گا، انہاں دے نقصان تو اللہ تانوں بچا لوے گا، اے تہاڈا کچھ بھی نہیں بگاڑ سکن گے، اے تانوں کوئی نقصان نہیں دے سکن گے۔ واللہ یعصمک من الناس، تسی اللہ دا دین انہاں تک پہنچاندے جاؤ، تہاڈیاں حفاظتاں عرش والا رب آپ فرما لوے گا۔ حضرات میں دسنا یہ چاہنا کہ میرے رب نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے اور آپ دے ذریعے آپ دے امتیوں میں بات سمجھائیے اور لوگوں حق دے اتے ڈٹے رہو اور حق دا پیغام اگے لوگوں تک پہنچاتے رہو، رب دی وحی اتے آپ بھی عمل کرو، اللہ دی وحی لوگوں تک بھی پہنچاتے رہو، اس بات دا فکر نہ کرو، اس بات دا خیال
نہ کرو کہ کسی کو وہ گل چنگی لگتی ہے یا نہیں لگتی. یہ دیکھو کہ رب کا حکم ہے کہ میرا پیغام کے لوگوں تک پہنچا دیو. اور میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کمال حق ادا کر دیتا ہے اللہ کا دین پہنچان دے اندر. میدان مینا دا ہے. میرے پیغمبر حج دے موقع تے لوگاں نو واز کر رہے ہیں, نصیحت کر رہے ہیں, دین سمجھا رہے ہیں. جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خطبہ دے لیا, واز کر لیا, نصیحت کر لی, دین سمجھا دیتا, تے آپ اپنے صحابہ نو جڑے اوتھے موجود نے آپ فرماتے نے اے میرے صحابہ مینوں ایک جواب دے دیو, حل بلغتو, کیا میں تواڈے تک اللہ دا دین پہنچایا کہ نہیں پہنچایا؟ کیا میں تانوں اللہ دا سنیا دتا کہ نہیں دتا؟ کیا میں تانوں رب دا دین حکما حق کو پہنچایا کہ نہیں پہنچایا؟ تے سارے صحابہ کہندے نے اے سونے محبوب جی تساں پہنچا دیتا ہے. تے میرے نبی نے انج آسمان وال انگلی اٹھائی ہے تے آپ فرماندے نے اللہم شہد, اللہ آ ویکھ لے لکھاں دا مجمع گواہی دے رہا ہے کہ میں تیرا دین انہاں تک پہنچا چھڑے ہے. اللہ تو گواہ بن جا, میں تیرا دین انہاں تک پہنچا دیتا ہے, میں تیرا پیغام انہاں تک پہنچا دیتا ہے. اوے اے میرے پیغمبر نو حکم ہو رہا ہے تے نال اے واز کینو کیتا جا رہا ہے؟ مینوں تانوں سانو امتیاں نو اے واز کیتا جا رہا ہے کہ اللہ دا جڑا پیغام ہے رب دی جڑی وحی اونوں لوکاں تک پہنچا دیو, اونوں لوکاں تک سنا دیو, انہاں نو لوکاں دے دلاں وچ تسی جناب انہاں دے کناں وچ تسی پا دیو, دلاں وچ عرش والا رب اتار دے گا. حضرات ایک بات میں دسنا چاہنا, میرے رب نے انہاں دے مطالبے دے جواب دے اندر اس آیت نو نازل فرمایا ہے کہ اے میرے نبی انہاں دی گل نہیں مننی, اے آندے نے رد و بدل کر لو, کوئی تبدیلی کر لو. تے نال ہی اگے رب نے کی فرمایا؟ فرمایا لا مبدل لکلماتہ. اور دنیا جہان دے لوگوں سن لو, میرے نبی دے دور دیو کافرو تسی بھی سن لو, میرے نبی تو بعد آن والے تسی بھی سن لو, قیامت تک دے آن والے انسانوں تسی بھی سن لو. اے جڑی رب نے وحی کر کے کتاب اتار دیتی ہے, اے ساری کتاب اللہ دے کلمے نے, اے ساری کتاب اللہ دے کی نے. اس قرآن نو کیا کیا جاندہ کلام اللہ, ایک کتاب اللہ دا کلام ہے, ایک قرآن اللہ دا کلام ہے. فرمایا اے قرآن سارے دا سارا اللہ دا کلام ہے. اور رب دا اعلان کیے لا مبدل لکلماتہ, اللہ دے کلام دے اندر کوئی تبدیلی کر سکدا نہیں کر سکتا. رب نے دسیا کہ میرے نبی نو بھی ایک اختیار نہیں کہ میری اجازت تو بغیر میرے کلمات وچ کوئی تبدیلی کر سکے. کافر یہی آندے سن نا, کوئی آیتاں اگے پیچھے کر لو, کوئی توحید والی آیتاں نہ پڑھو, جنہ چ ساڈے معبوداں دی تردید ہو نہ پڑھو, اس تو علاوہ سارا قرآن پڑھو, اسی تانوں نہیں ڈک دے. تے میرے رب نے آ کے اللہ مبدل لکلماتہ, اے میرے نبی تسی اللہ دے کلام میں تبدیلی اچھی بولو نہیں کر سکتے. ایک کلام کیدا ہے؟ اللہ دا. اے نبی تبدیلی کر سکتے؟ ایک قرآن دے اندر شریعت بیان ہوئی ہے نا, ایک شریعت کنے اتاری ہے, اے دے اندر نبی تبدیلی بولو کر سکتے؟ تے اج دے لوگ کیویں تبدیلی کر سکتے؟ اج دا مولوی, اج دا پیر, اج دا امام, اج دا فقیہ محدث, اج دا علامہ فہامہ, اج دا حکمران, اور جڑے قرآن دے اندر جیڑی شریعت دے اندر اللہ دا نبی تبدیلی نہیں کر سکتا, او دے اندر آج دے حکمران کی میں تبدیلی کر سکتے ہیں. اور اگر کوئی اس شریعت اسلامیہ دے اندر رب دے قرآن دے احکامات دے اندر کوئی تبدیلی کرے گا, انشاءاللہ اسی قرآن نو منن والے دی تبدیلی نو تسلیم نہیں کرا. اسے والے نہ ایک گل تواڈے گوش گزار کر دیا. اج قانون پاس کیتا جا رہا ہے اور شاید پاس ہو بھی چکے ہیں کہ جب تک 18 سال عمر نہ ہوئے بچی کا نکاح نہیں کیتا جا سکتا.
یہ قانون پاس کیتا جا رہا ہے 18 سال دی عمر تو پہلا بچی کا نکاح نہیں کی، جیڑا کرے گا وہ مقدمہ ہوئے گا، وہ جیل جائے گا، گرفتار ہوئے گا۔ تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بچی بالغہ ہو جائے پھر وہ نکاح کرنے میں تاخیر نہ کرو۔ اسلام دے خلاف قوانین بنائے جا رہے ہیں اور پاس کیتے جا رہے ہیں، شریعت اسلامیہ دے خلاف قوانین بنائے جا رہے ہیں اور پاس کیتے جا رہے ہیں، اور کوئی بولنے واسطے تیار نہیں، کوئی سمجھان واسطے تیار نہیں، کوئی دسن واسطے تیار نہیں۔ اور اگر ساڈا پیغام انہاں تک پہنچ سکتا ہے تو اللہ کرے پہنچ جائے۔ اور حکمرانوں تہاڈا اے قانون رب دے قرآن دے بھی خلاف ہے تے میرے نبی دی سنت دے بھی خلاف ہے۔ رب دے قرآن وچ نبی تبدیلی نہیں کر سکتے، تسی کیویں کر سکتے؟ یہ شریعت قرآن میں رب نے بیان فرمائی، اللہ نے آکے نا، اللہ کا قرآن پارہ 25واں سورہ شورى ہے، اللہ فرماتے ہیں شرع لکم من الدین ما وصى به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراہیم وموسیٰ وعیسیٰ ان اقیموا الدین ولا تتفرقوا فیہ کبر علی المشرکین ما تدعوہم الیہ اللہ یجتبی الیہ من یشاء ویہدی الیہ من ینیب۔ اللہ فرماتے ہیں شرع لکم من الدین ما وصى به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراہیم وموسیٰ وعیسیٰ۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرت نوح علیہ السلام نو جو اسا حکم احکام دیتے، جو اسا ابراہیم علیہ السلام نو احکامات دیتے، جو اسا موسیٰ علیہ السلام نو احکامات دیتے، جو اسا عیسیٰ علیہ السلام نو احکامات دیتے، تے سونیا اوحینا الیکا جو اسا تواڈے والی وحی کیتا ہے، شرع لکم من الدین، اے سارا اللہ نے تواڈے واسطے دین مقرر فرمایا ہے۔ نوح علیہ السلام دی شریعت بھی من جانب اللہ، موسیٰ علیہ السلام دی شریعت بھی من جانب اللہ، عیسیٰ علیہ السلام دی شریعت بھی من جانب اللہ، ابراہیم علیہ السلام دی شریعت بھی من جانب اللہ۔ تے سونیا جیڑی شریعت تواڈے واسطے اسا مقرر فرمائی ہے، جیڑا راستہ تواڈے واسطے اسا متعین فرمایا ہے، جیڑا طریقہ دین دا تواڈے لئی اسا متعین کیتا ہے، اے بھی اسا ہی کیتا ہے کیونکہ کلام ساڈا ہے، شریعت ساڈی ہے۔ تے سونے اللہ مبدل لکلماتہ، تسی اللہ دے کلام دے اندر رب دے کلمے وچ تبدیلی نہیں کر سکدے۔ تے اگے رب نے کی فرمایا ولن تجد من دونہ ملتحدا۔ اے میرے محبوب نبی جی، اگر تسا انہاں دے ڈر دی وجہ تو یا انہاں دی ناپسندیدگی دی وجہ تو انہاں نو قرآن نہ سنایا اور تسا انہاں دے خوشی دی وجہ تو انہاں نو راضی کرنے واسطے میرے کلام وچ کوئی رد و بدل کیتا تے لم تجد من دونہ ملتحدا، یاد رکھیا جے رب تو علاوہ کوئی تانوں پناہ دین واسطے تیار نہیں، اللہ تو علاوہ کوئی تواڈی جائے پناہ نہیں ہے۔ اس واسطے سونیا تسی بھی میرے دین وچ اپنی مرضی نال کوئی رد و بدل کر سکدے نہیں کر سکتے۔ اگر کرو گے لن تجد من دونہ ملتحدا، یاد رکھنا رب تو علاوہ کوئی جائے پناہ نہیں جے، کدرے تانوں پناہ نہیں جے ملنی۔ اے اللہ نبی نو خطاب کر کے مسئلہ کنہاں نو سمجھا رہے ہیں؟ وہ بولو سانو سمجھا رہے ہیں۔ نبی دے اللہ دے حکم دا پابند ہویا کرتے ہیں، نبی اللہ دے حکم دی خلاف ورزی نہیں کرتے،
پھر بھی اللہ اپنے نبی نو خطاب کر رہے، اصل میں خطاب نبی نو سمجھایا امت کو جا رہے ہیں۔ اور لوگوں میرے دین میں رد و بدل نہ کرنا، میرے دین میں تبدیلی نہ کرنا، جنہیں میں اتارے اسی طرح انہوں تسلیم کرنا۔ اب دیکھو نا، جتوں تک میرے نبی دی گل ہے، میرے نبی کو رب نے قرآن اعلان کروا دیتے ہیں۔ سورہ یونس کے اندر لکھے ہے، ایک کافر آئے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول تے آ کے آندے نے او رد و بدل کر لے، تو ساڈا ہی بھرا ہے، ساڈا ہی لگدا لگانا ہے، ساڈی تیرے نال رشتے داری ہے، برادری ہے کہ تے کو تھوڑا بہتا تو کمی پیشی کر لے، باقی اسی تیرے نال ٹر پینے ہاں، رولا مکا دئیے، لڑائی مکا دئیے۔ اب دیکھو قرآن کی عمل ہے، اللہ فرماتے ہیں وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا أَوْ بَدِّلْهُ قُلْ مَا يَكُونُ لِي أَنْ أُبَدِّلَهُ مِنْ تِلْقَاءِ نَفْسِي إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ إِنِّي أَخَافُ إِنْ عَصَيْتُ رَبِّي عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ اللہ فرماتے نے سونیا جنہوں ساڈیاں آیتاں انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے نا، تے او لوگ جڑے ساڈے نال ملاقات دی امید نہیں رکھدے، جڑے مرن تو بعد ساڈے سامنے پیش ہون تے یقین نہیں رکھدے، اے تانوں آ کے کی آندے نے؟ آندے نے اے تے قرآن غیر ھذا، اے قرآن چھڑ دے تے کوئی اور قرآن لے آ تے اسی من لینے ہاں، او بدلہ جے اینو ہی منوانا چاہنا ہے تے اے دے اندر کوئی تھوڑی جیاں تبدیلیاں کر لے، جنہ آیتاں دے اندر ساڈے خداواں دی تردید ہے او آیتاں وچوں کر دے، جنہ آیتاں دے اندر شرک دی تردید ہے او آیتاں وچوں کر دے، جنہ آیتاں دے اندر ساڈے خداواں نو غلط آکھیا گیا ہے او آیتاں وچوں کر دے، تے اسی تیرے قرآن نو بھی من لینے اسی تینوں بھی من لینے ہاں، تیری شریعت نو بھی من لینے ہاں، تے میرا رب اگوں فرماندا سونیا انہاں نوں جواب دیو۔ اللہ کی جواب دیا؟ فرمایا کہہ دیو کل ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی، او لوگوں سن لو میرے واسطے جائز ہی نہیں کہ میں اپنی طرفوں اللہ دے کلام دے اندر کوئی تبدیلی کر سکا، میرے واسطے جائز نہیں کہ میں اللہ دے کلام وچ اپنے والوں کوئی تبدیلی، ہاں اللہ کرے تے میں بھی تواڈے سامنے او بدل کے رکھ دیاں گا، رب بدلے تے میں بھی تانوں سنا دیاں گا، تے جے آکھو کہ تسی اپنے والوں کوئی بدل کر لو، ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی، میں اپنی طرفوں اللہ دی وحی دے اندر، رب دے کلام دے اندر، اللہ دی شریعت دے اندر، اللہ دے قرآن میں کوئی تبدیلی کر سکدا؟ ایک کون کہہ رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تے مینوں دسو اج دا کوئی مفتی تے کوئی مولوی تے کوئی فقیہ تے کوئی محدث تے کوئی جناب درباری ملا، کوئی حکومت دے مال کھان والا مولوی اگر قرآن و حدیث تبدیلی کرے تے او دی کی حیثیت ہے؟ نبی تبدیلی نہیں کر سکتے۔ وہ اج تک مولوی فتویٰ دیکھ رہے تھے، مولوی دی کی حیثیت ہے؟ ایتھے اسی فتوے لئی پھرنے، اور دیکھو جی اینے مولویاں فتویٰ دے چھڑے ہیں، اینے مولویاں نے جناب اعلان کر چھڑے ہیں، اینے مولویاں نے من لے ہیں، اور میں کہنا سارے جہان دے مولوی بھی فتویٰ دے دیں اگر آمنہ دا لال نہ کرے اسی او دی گل منن واسطے تیار ہے۔ اور آمنہ دے لال دی حدیث نہ ہوئے تے ساری کائنات دے مولویاں دی بھی بات کو منی جا سکتی نہیں، منی جا سکتی۔ اس کائنات دے اندر منیا جائے گا رب دا او قرآن جو اللہ نے اپنے نبی تے اتارے ہے وہ منیا جائے گا، اور میرے نبی دی او شریعت جو اللہ دا نبی دے کے گیا ہے وہ منی جائے گی۔ دین مولویاں دا نہیں، دین حکمرانہ دا نہیں، دین فقیہاں محدثاں دا
شریعت اللہ دیے، اللہ دے پیغمبر علیہ السلام دیے، اور میرا نبی کہہ رہے ہیں میں اپنی مرضی نال اللہ دے کلام وچ کوئی تبدیلی کر سکدا تے یار تو میں کی چیز آ، ایتھوں دے مولوی کی چیز نے، حکمران کی چیز نے۔ سونیا تسی تبدیلی نہیں کر سکتے، پھر تساں مننا کینوں ہے؟ فرمایا ان اتبع الا ما یوحی الی، میں تے وہی پیروی کراں گا، وہی پیروی کراں گا جو اللہ دی طرفوں میرے ول وحی کیتا جاندا ہے، جو رب دی طرفوں میرے تے اتاریا جاندا ہے، میں تے وہی ہی اتباع کراں گا۔ تے جے میں کوئی رد و بدل کیتا تے مینوں ڈر لگدا ہے، کدے تو ڈر لگدا ہے؟ فرمایا انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم، میں ڈرنا جے میں اپنے رب دی نافرمانی کی تھی تے مینوں قیامت دے دن کدرے عذاب وچ مبتلا نہ کر دیتا جائے۔ یہ کون کہہ رہا ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رب کہلوا رہا میرے نبی کو۔ سونیا دسو میں تبدیلی نہیں کر سکتا، کیوں؟ مینوں ڈر لگتا ہے کہ کدرے دی وجہ تو قیامت نو میں رب دے عذاب وچ مبتلا نہ ہو۔ اللہ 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 سانو دین سمجھن دی اور دین نو اسی طرح منن دی توفیق عطا فرمائے جویں اللہ نے اتارے۔ حضرات آؤ، ادو اگے رب نے کی فرمایا؟ یہ گل کر کے نا تے اگے رب فرماندے نے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ۔ فرمایا اے میرے پیغمبر سونیا تسی انہاں کافراں دی کیوں فکر کردے ہو؟ کیوں تسی انہاں دی وجہ تو قرآن وچ رد و بدل کرنا چاہتے ہو یا تواڈے کول مطالبہ کردے نے تسی نہیں کر سکتے؟ سونیا تے اگر تسی یہ سوچو کہ اگر کوئی تھوڑا بہتا رد و بدل کرن نال ابو جہل نال رل جائے، ابو لہب رل جائے، اگر کوئی تھوڑا بہتا رد و بدل سانو یہ لوگاں نے او جی یہ تسی تھوڑا جہا کوئی نرمی پیدا کر لو تو دیکھو نا ایڈا وڈا فلانا تواڈے نال رل جائے گا، وہ ایڈا وڈا فلانا تواڈے نال رل جائے گا، وہ ایڈا وڈا ایڈا مالدار تواڈے نال رل جائے گا۔ یعنی اسی لوگاں دے مال دی وجہ تو، لوگاں دے عہدیاں دی وجہ تو، لوگاں دی شان و شوکت دی وجہ تو اللہ دے دین وچ اوتھے نرمی کر لئیے جتھے اللہ تے رسول نے نرمی نہیں کی۔ ایک بندہ آندا ہے درس میں دین گیا ایک جگہ تے فرمان لگے ایک مسئلہ دسو، میں کہا جی پوچھو۔ آندے نے اگر کوئی غیر اللہ دے نام دی کوئی شے بننے تے ساڈے گھر بھی آ جائے تے کی کہیے؟ میں کہا کھانا تے حرام ہے تے بہتر ہے لو بھی نہ، وہ تھوڑی واپس کر دے۔ آندا جے لویے نہ تے لوکی آکھن گے کنڈے آکڑے نے، گلاں کرن گے لوگ، برا بلا آکھن گے، تو میں کیا وہ دی پرواہ نہ کرو۔ ایک پاسے اللہ دی توحید ہے، ایک پاسے رسول اللہ دی سنت ہے، تے دوسرے پاسے بدعت ہے، شرک ہے۔ تسی لوگاں نو نال جوڑن واسطے ملان واسطے شرک نو قبول کر رہے ہو، بدعت نو قبول کر رہے ہو، سنت نو چھڈ رہے ہو، توحید نو چھڈ رہے ہو۔ کہ جے جواب دیتا تے ناراض ہو جان گے، جے لٹایا ایک برا مان جان گے۔ کئی آندے نے جی لے لو تے کھاؤ نہ، میں کہا تسی نہ کھاؤ پر انہوں نے پتہ ہے نا اے نامی باپے دے نا دا لے لے ہے، پاویں نہ کھاؤ، بلیاں نو کھوا دیو، کاماں نو کھوا دیو، چڑیاں نو کھوا دیو، پر لوکاں نو تے پتہ لگ گیا لے بابے دے نا دا اسا انہاں نو دتا تے انہاں نے کھا لیا، لے لیا، پاویں نہ کھاؤ، لے لے آ نا۔ اور متھے اتے داغ تے لگ گیا، منہ تے کالا ہو گیا۔ اللہ اپنے نبی نو فرماندا سونیا انہاں کافراں دی پرواہ نہ کر، آ جڑے تیرے نال میں لائے نے نا انہاں نو نال لائی رکھ، پاویں تھوڑے نے، پاویں کمزور نے، پر میری توحید نو منن والے نے، تیری سنت نو منن والے نے۔
انہاں نوں نام لائی رکھ، آ وڈیاں وڈیاں چودھریاں دی پرواہ نہ کر۔ کتھے آکھیا؟ فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا وَاتَّبَعَ هَوَاهُ وَكَانَ أَمْرُهُ فُرُطًا۔ فرمایا سونیا تسی اپنے آپ نو اونا لوکاں دے نال روکی رکھو جڑے صبح بھی اللہ نو پکار دے رہے، شام نو بھی اللہ نو پکار دے رہے، یریدون وجہہ، جڑے ہما وقت اللہ دی رضائی چاہتے ہیں، رب نو ہی راضی کرنا چاہتے ہیں، اللہ نو ہی خوش کرنا چاہتے ہیں۔ سونیا جنہ دی زندگی دا مقصد ہی اللہ نو راضی کرنا ہے، صبح بھی اللہ نو پکار دے رہے، شام بھی اللہ نو پکار دے رہے۔ سونیا تسی اپنے آپ نو انہاں دے نال ہی روکی رکھو، انہاں دے کول ہی بیٹھے رہا کرو، انہاں نوں اپنے کول بٹھایا کرو۔ تے سونیا جڑے دنیا والے نے جنہاں دا دل ساڈے ذکر تو غافل ہو چکے ہیں، جڑے ساڈے دین تو دور ہو چکے ہیں، جڑے شرک والے نے، جڑے کفر والے نے، اگر او تواڈے کولوں مطالبہ کردے نے اسی تہاڈی گل تاں سناں گے، تسی انہاں غریباں نوں کولوں اٹھا دیو، انہاں ماڑیاں نوں کولوں اٹھا دیو، انہاں مسکیناں نوں کولوں اٹھا دیو، تے سونیا انہاں چودھریاں دے پیچھے لگ کے میری توحید تے تیری سنت منن والیاں نوں کولوں نہ اٹھایا جے۔ اور ایک گل اللہ نے ایک اور مقام تے بھی آکھی، اللہ فرماتے نے اے جڑی سورت انعام دی آیت ہے، آیت نمبر 52، وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ۔ اس آیت کا پس منظر ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، صحیح مسلم دی روایت ہے، فرماتے ہیں ایک میں سا، ایک حضرت عبداللہ ابن مسعود سن رضی اللہ تعالی عنہ، ایک قبیلہ حزیل دا بندہ سی تے ایک بلال سن رضی اللہ تعالی عنہ، تے دو بندے ہور سن، اے اسی 6 بندے سان، اسی اللہ دے نبی دے کول بیٹھے تے قریش دے چودھریاں والوں پیغام آیا کہ اسی تواڈے کول آنا چاہنے ہاں، پہلا انہاں غریباں نوں کولوں اٹھا دے، اسی تواڈے کول آنا چاہنے ہاں، تواڈی گل تواڈے نال گل بات کرنا چاہنے ہاں، انہاں نوں کولوں اٹھا دیو، ساڈی موجودگی چ نہیں ہونے چاہیے۔ تے میرے پیغمبر حضرت صاحب فرماندے نے نبی علیہ السلام دے دل وچ آیا جو اللہ نے چاہیا، کی آیا سانوں نہیں پتا، جو اللہ نے چاہیا میرے نبی دے دل وچ خیال آیا، اور سیاق و سباق تو اے محسوس ہوندا ہے کہ اللہ دے نبی دے دل وچ یہی خیال آیا کہ جی انہاں نوں میں اٹھا دیاں تے انہاں چودھریاں دی گل سننا، ہو سکدا ہے اے من جان، ہو سکدا ہے مسلمان ہو جان، ہو سکدا ہے اسلام قبول کر لیں، میرے نبی نوں لالچ ہی ہے نا، اے من جان، اے اسلام قبول کر لیں، مسلمان ہو جان۔ تے میرے نبی دے دل وچ خیال آیا چل میں انہاں نوں وقتی طور تے اٹھا دینا، کولوں انہاں دی گل سن لینا، تے حالے میرے نبی نے انہاں نوں اٹھن دا حکم نہیں دیتا، آسمان تو جبرائیل آ گئے، وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ، اے جڑے تواڈے کول بیٹھے نے، اے پاویں غریب نے پاویں ماڑے نے، پر اے اللہ نوں پکاردے نے، رب دی توحید نوں مانتے نے، اللہ دی نبی دی سنت نوں مانتے نے، تہاڈا کلمہ پڑھدے نے، اللہ نوں راضی کرنا چاہندے نے۔ سونیا انہاں نوں انہاں دی وجہ تو کولوں نہیں اٹھانا، انہاں نوں انہاں دی وجہ تو کولوں آجے اللہ دے نزدیک اہل توحید دی قدر، آجے توحید والیاں دا مقام رب دے نزدیک، سنت دے چلن والیاں دا مقام اللہ دے نزدیک۔ اللہ نے اپنے نبی نو کہہ دیتا سونیا
اے توحید والے نے جڑے تیرے کول بیٹھے نے، اے سنت والے نے جڑے تیرے کول بیٹھے نے، انہاں کافرہ چودھریاں دی وجہ تو انہاں نو کولوں نہیں اٹھانا، اگر تسا اٹھایا فتکون من الظالمین، تسی ظالماں وچ ہو جاؤ گے۔ سورہ عبس و تولا 30ویں پارے چ میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے، کافراں دے کوئی بندے بیٹھے نے، گل بات ہو رہی ہے تے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی اکھاں تو نبینے نے، کالی کالی آئے تے میرے نبی نو آ کے نا مسئلہ پوچھن لگ پے۔ وہ نبینے سن یا انہوں نے پتہ نہیں سی کہ کول چودھری بیٹھے نے، یا پتہ بھی سی تے انہاں سمجھیا کہ میں اللہ دے نبی کو سبق سمجھن آیا، میرے پیغمبر کو مسئلہ تے پوچھنا شروع کر دیتا تے کافراں نے انو برا سمجھیا، او جی اسی ویکھو گل بات پہ کرنے ہیں، اسی ایڈے ایڈے چودھری سچ گل بات پہ کرنے ہیں تے انہیں وچ آ کے اپنی گل شروع کر چھڑی ہے تے میرے پیغمبر دے متھے تے وٹ آ گئے، میرے نبی دے متھے تے بھی وٹ آ گئے کہ عبداللہ تو ذرا انتظار کر لیندا، تینوں ایڈی کالی کالی سی میں ایتھے ہی سا بعد وچ مسئلہ پوچھ لیندا تے آسمان تو قرآن آ گیا، عبس و تولا ان جاءہ الاعمی، سونیا ایک انا تیرے کو دین سمجھن آیا، تو متھے تے وٹ پایا، سانو چنگا نہیں لگا۔ ایک انا دین سمجھن آیا، تو سا متھے تے وٹ پایا، سانو چنگا نہیں لگا۔ وما یدریک لعلہ یزکا، تو انہوں کی پتہ ہے مسئلہ سمجھ کے پاک پاکیزگی حاصل کر جاندہ، او یذکر فتنفعہ ذکرہ، یا تسی انہوں کو نصیحت کر دیتے ہو تو آدھی نصیحت نال فائدہ اٹھا جاندہ۔ آج جڑے کافر نے اما من استغنا فانت لہو تصدی، آج جڑے تو آدھی گل منن واسطے تیار ہی نہیں، تسی انہوں منوانا چاہتے ہو، انہوں منواؤ ہاں جڑا منن واسطے کی تیار بیٹھے، جڑا تو آدھے کو سمجھنا چاہتا ہے، وہ دے آیا تسی متھے تے وٹ پایا، سونیا سانو چنگا نہیں لگا۔ رب نے کتنی سونی بند کر دیتی، ایک پاسے دنیا دا مال، دنیا دیاں آسائشاں، ایک پاسے دین ہوئے، رب اندر سونیا دین وال پاسے دھیان کریا جی، کدھر دھیان کریا جی؟ اے دنیا والے نو چھڑ دیو، ترید زینت الحیات الدنیا، اگر تو اڈا دنیا دیاں زینتاں دا ارادہ ہے تے سونیا گل چنگی نہیں، تسی اپنی اکھاں دنیا وال نہ پھیرو، تسی اپنی اکھاں مالو متاع وال نہ پھیرو، ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا واتبع هواه وكان امره فرطا، جیدہ دل ساڑھے ذکر تو غافل ہو چکی ہے، جیدہ ساڑھے ذکر نو منن واسطے تیار نہیں، جیدہ ساڑھے قرآن نو سمجھن واسطے تیار نہیں، وہ تے ایمان لے آن واسطے تیار نہیں، اور ایدہ معاملہ حد تو ود چکی ہے، ایدے سونیاں پیچھے نہ لگیا جے، تسی اونا دے نال ہی اپنے آپ نو رکھیا جے، جیدے صبح بھی اللہ نو پکارتے نے، شام بھی اللہ نو پکارتے ہیں۔ رب نے کی دسیا والا؟ رب نے دسیا ہے کہ تسی کنہ دے نال رہنا ہے؟ توحید والے دے نال، کنہ دے نال؟ سنت والے دے نال، توحید والے دے نال، شریعت نو منن والے دے نال۔ پیسے والے دے پیچھے لگ کے شریعت نہ چھڑے جائے، دین نہ چھڑے آجے۔ ایتھے ایک اور بھی اللہ نے اشارہ کیتا ہے، وہ اشارہ کی ایک آیتہ جنہ حالات چتریاں سن، وہ حالات میرے پیغمبر علیہ السلام واسطے بڑے مشکل سن، تے اللہ نے فرمایا سونیا وَاتْلُ مَا أُوحِیَ إِلَيْکَ مِنْ کِتَابِ رَبِّکَ، انہاں مشکل حالات وچ میرے قرآن دیاں تلاوت نہ کریا کرو۔ یہ بھی ایک معنی کیتا ہے مفسر ایک نے کہ انہاں مشکل حالات وچ میرے قرآن دیاں کی کریا کرو، جدو تلاوتاں قرآن دیاں کرو گے اللہ انہاں مشکل حالات دی اندر تانوں استقامت عطا فرما دے گا، انہاں مشکل حالات نو برداشت کرن دی توفیق دے دے گا، اللہ دے قرآن دی برکت دے گا۔ پتہ لگا جے مشکلات اور پریشانیاں اور تے اللہ نے کی دسیا کی پڑھنا ہے؟ قرآن پڑھنا، قرآن پڑھو تمہاری مشکل آسان ہو جائیں گیاں۔
تواڈیاں پریشانیاں دور ہو جان گیا. اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے جیڑا دین اللہ نے اتاریا اسی طرح منن دی توفیق عطا فرمائے. اور کسی دے پیچھے لگ کے رب دے دین وچ کوئی تبدیلی نہیں کرنی. نبی نہیں کر سکتا تے اسی بھی بولو کر سکتے نہیں کر سکتے. کسی دی خوشنودی واسطے اللہ دی توحید تے نبی دی سنت نو ترک نہیں کرنا. پکے رہو بے لیا جے. میں تے کل نو آکھو برادری ہے نا جی پھر کی کریے, رشتے داری ہے نا جی, کڑما چاری ہے نا پھر کی کریے. پر کڑما چاری کرن تو پہلا ویکھ لیا کرو کہ کل نو تہانوں کڑما پیچھے لگ کے توحید تے سنت تے نہیں چلنی پے گی. رشتے داریاں بنان تو پہلا ویکھ لیا کرو کہ انہاں رشتے داریاں دی وجہ تو کل نو سانو شریعت اللہ دے نبی دا دین تے نہیں چلنا پے گا. اوتھے رشتے داری جوڑو, اوتھے کڑما جاری کرو جتھے تانوں اللہ دا دین نہ چھڈنا پوے, رب دا دین نہ بدلنا پوے. کیونکہ دین نو اللہ دا نبی نہیں بدل سکتا, تسی میں کیویں بدل سکتے. اللہ میرے تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ایک مسئلہ جڑا چار دن تو بعد آ رہا ہے, او دے وال تواڈی تھوڑی جی توجہ دلانا مقصود ہے. اج شعبان دی 10 تاریخ ہے تے 5 دن بعد 15 شعبان آ رہی ہے. 15 شعبان نو سارے معاشرے دے اندر اس رات نو شبرات آکھیا جاندا ہے. شب برات, بریت والی رات. یہ حوالے نال ہر سال تسید ہے تے اسے حوالے نال اج بھی تھوڑی جی یاد دہانی کروانا چاہنا کہ جڑے کوئی نویں ساتھی نے انہاں نوں بھی پتہ لگ جائے. اے شب برات دا شریعت اسلامیہ چ کوئی ادا تعلق دے نال کوئی نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کوئی ایک ایسی مستند روایت ثابت نہیں کہ جدی اندر یہ آندا ہوئے کہ اس شب برات دی کوئی شرعی حیثیت ہے. جیڑی آیت اس شب برات دے والے نال پیش کیتی جاتی ہے سورہ غالباً دخان دی آیت ہے کہ اللہ فرماتے ہیں انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امر من عندنا انا کنا مرسلین. اس آیت دے بارے لوگ آندے نے کہ اے شب برات دے متعلق یہ آیت ہے کہ اللہ نے فرمایا اساں قرآن نو برکت والی رات اتارے ہے, جس برکت والی رات حکمت والے معاملے دے فیصلے کیتے جاندے ہیں. آندے نے تو مراد شب برات ہے, شبان دی 15ویں رات ہے. اس رات نو فیصلے ہوندے نے کہ پورے سال کنے مرنا ہے تے کنے پیدا ہونا ہے, کدی شادی ہونی ہے, کدا نکاح ہونا ہے. اس رات نو قسمتاں دے فیصلے کیتے جاندے ہیں. اس واسطے اس رات نو ساری رات عبادت کرنی چاہیے اور اگلے دن دا روزہ رکھنا چاہیے. حضرات یہ اگے بھی کئی دفعہ گل سمجھائی, اج بھی سمجھا دیاں کہ یہ آیت شعبان دی 15ویں رات دے بارے نہیں, اے آیت رمضان دی اندر آن والی لیلۃ القدر دے بارے. اللہ نے قرآن کیا کہ اس آیت انا انزلناہ فی لیلۃ مبارکہ, اساں قرآن نو اتاریا اس برکت والی رات جس رات فیصلے کیتے جاندے نے. یہی ہے نا جی. ہن قرآن کو پوچھی ہے کہ قرآن کس رات اتریا ہے. اللہ فرماتے ہیں انا انزلناہ فی لیلۃ القدر,
3 پارا اساں اس قرآن نو اتاریا کیڑی رات وچ؟ قدر والی رات وچ۔ قرآن دی تفسیر کر رہے ہیں، قرآن دس رہا ہے کہ برکت والی رات تو مراد قدر والی رات ہے، اور قدر والی رات کیڑی ہے؟ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، ایک قدر والی رات 1000 مہینے نالوں ایدی عبادت افضل تے بہتر ہے۔ اس رات جو تنزل الملائکۃ والروح، فرشتے اترتے نے، جبرائیل امین علیہ السلام اترتے نے، رب دی طرف سلامتی لے کے آتے ہیں، فجر تک اترتے رہتے ہیں۔ یہ رات کیڑی ہے؟ لیلۃ القدر۔ تے لیلۃ القدر دے بارے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگوں اس لیلۃ القدر نو مینوں دسیا گیا کہ کیڑی رات لیلۃ القدر ہے، تے میں تانوں دسن واسطے گھروں باہر نکلیاں تے اگوں ویکھیا 2 بندے آپس وچ لڑ رہے سن۔ انہاں دی لڑائی نو میں مکاندیاں مینوں او رات بھلا دتی گئی، مینوں او رات بھلا دتی گئی ہے، لہذا ہن اس رات نو 5 راتاں وچ تلاش کرو، 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں، فرمایا انہاں 5 راتاں جو ایک رات لیلۃ القدر ہے۔ ہن تساں آپ کوشش کر کے تلاش کرنی ہے، میرے نبی نے دسیا جس رات قرآن اتریا ہے جیڑی لیلۃ القدر ہے، جس دے اندر فیصلے ہوندے نے، او رات رمضان وچ ہوندی ہے، شعبان وچ نہیں ہوندی۔ اور اس رات دی شعبان دی 15ویں دی جڑی فضیلت حدیثاں وچ بیان کیتی جاتی ہے کہ نبی پاک نے فرمایا بنو بکر دیاں بکریاں نالوں بھی چوکھے، انہاں دے بالاں نالوں بھی چوکھے، جے کسے دے گناہ ہون تے اس رات اللہ معاف کر دیندے نے۔ اس رات دی ہے فضیلت ہے، اینیاں نفل پڑھو، اینے عبادت کرو، اینے روزے رکھو۔ کوئی ایک حدیث بھی صحیح سند نال میرے نبی تو ثابت نہیں، اور میں اللہ دی رحمت نال دے تے پمفلٹ لکھیا سی، وہ کئی سال میں بندا رہا، اج تک مینوں او دا جواب نہیں کسے دیتا کہ لو جی آ جڑی روایت نو تساں کہ ثابت نہیں، اساں ثابت کر چھڑی ہے۔ اج بھی وہ پمفلٹ میرے کو موجود ہے، جے کوئی لینا چاہے تو فوٹو کاپی کرا لے۔ ایک روایت بھی اس مسئلے کے اندر میرے نبی تو صحیح ثابت ہے۔ اے شعبان دی 15ویں رات عام راتاں دی طرح ایک رات ہے، نہ معراج دی رات دی کوئی عبادت میرے نبی تو ثابت ہے، نہ شعبان دی 15ویں رات دی کوئی عبادت خاص طور پہ میرے نبی تو ثابت ہے، نہ معراج شریف کا روزہ میرے نبی تو ثابت ہے، نہ شعبان دی 15ویں کا روزہ خاص طور پہ میرے نبی تو ثابت ہے۔ ہاں ان شعبان وچ میرے نبی کثرت نہ روزے رکھ دے، یکم تو ہی شروع کر لیندے، پر شعبان دی 15ویں نو خاص کر کے میرے نبی نے روزہ نہیں رکھیا، اور شعبان دی 15ویں نو خاص کر کے میرے نبی نے کوئی عبادت رات دی نہیں کی تھی۔ اور لوگوں جڑا کام میرے نبی نے نہیں کیتا، وہ کام اگر تو دین سمجھ کے کرے گا تو وہ کی ہو جائے گا؟ اچھی بولو، کل محدثۃ بدعہ، دین میں ہر نما کم بدعت ہے، وکل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، وکل ضلالۃ فی النار، ہر گمراہی جہنم میں لے جانے والی ہے۔ کئی لوگ او جی تسی لوکاں نوں نفل پڑھن تو روک چھڑ دے ہو، روزہ رکھن تو روک چھڑ دے ہو۔ وہ اسی لوکاں نوں آنے نفل پڑھو، تہجد پڑھو، نفل نہیں، روز پڑھیا کرو، اشراق دے نفل پڑھو، چاشر دے پڑھو، اوابین دے پڑھو، سنتا پڑھو، فجر دیاں زور دیاں، اثر دے فرضاں تو پہلا 4 نفل پڑھو، مغرب تو پہلا 2 نفل پڑھو، بعد وچ پڑھو، عشاء تو پہلا پڑھو، بعد وچ پڑھو۔ تینوں کون نفل پڑھن تو روک دے؟ اسی تینوں اس کام تو روکنے ہاں جیڑا سونے مصطفیٰ نے نہیں کیتا، جیڑا میرے نبی تو ثابت ہے۔ جیڑا کام میرے نبی تو ثابت نہیں ہو، پاویں نفل ہون پاویں روزہ ہوے، او دا ثواب نہیں ہونا بلکہ الٹا کی ہونا ہے؟ گناہ ہونا ہے۔ کیوں؟ اور جے نبی تو اگا تو ودے گا تے رب تینوں قبول، اللہ نے کیا کہ لا تقدموا بین یدی اللہ ورسولہ، ایمان والے ہو اللہ دے نبی تو اگے نہ ودیا جے۔ وہ اللہ دے نبی نے ایک روزہ نہیں رکھیا، تو کون نہ رکھن والا؟ تو نبی پاک تو اگا نکل گیا، تو چوکھا سمجھ گیا، تیروں نبی پاک نالوں کوئی بکری وہی آ گئی ہے۔ جیڑا روزہ میرے نبی نہیں رکھیا، تو کون نہ رکھن والا؟
والا اسی پابنداں اس شریعت دے جدے تے مہر لائی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی نبی پاک دی مہر تو بغیر کوئی نماز بھی منن واسطے تیار ہے, کوئی روزہ بھی منن واسطے تیار ہے, کیونکہ اساں کلمہ کدا پڑھیا اشہدو ان لا الہ الا اللہ واشہدو ان محمد, کلمہ محمد رسول اللہ دا پڑھیا صلی اللہ علیہ وسلم. ہر عمل وہی قابل قبول ہوئے گا جدے تے مہر جناب محمد رسول اللہ دی ہوئے صلی اللہ علیہ وسلم. اللہ سانو بدعت تو محفوظ فرمائے اور سنت دے عمل دی توفیق عطا فرمائے. حضرات میں پچھلے جمعے بھی اعلان کیتا سی, اج بھی کرنا, ایس بدھ نو جیڑا آ رہا ہے 4 فروری 2026 بروز بدھ ساڈا سالانہ پروگرام ہو رہا ہے. تقریب تکمیل بخاری شریف ہو رہی ہے اور انشاءاللہ اتھے درس دین واسطے شیخ عبداللہ ناصر رحمانی صاحب تشریف لے آ رہے ہیں اور خطاب فرمان واسطے عبدالمنان ناصر صاحب آ رہے ہیں. سارے احباب آپ بھی آیا جے, نال دیگر ساتھیوں بھی لے کے آیا جے. مغرب تو فوری بعد پروگرام شروع ہو جانا ہے انشاءاللہ, کیونکہ اسی مغرب تو لے کے شروع کر کے جنی جلدی ہو سکے اسی مقام پہ پھر عشاء پڑھنی ہوندی ہے. فجر مغرب تو بعد تلاوت ہوئے گی, مختصر جی نعت نظم ہوئے گی, اس تو بعد بیانہ شروع ہو جائیں گے. اس واسطے میں سارے احباب کے درخواست کرانا کہ مغرب کی نماز اتنے پڑھو بدھ والے دن 4 فروری. آؤ گے انشاءاللہ, سارے بھائی آؤ گے, نال ہورا ساتھیوں بھی لے کے آؤ گے انشاءاللہ. اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. میں دعا کرنا کہوں گا تمہاری انشاءاللہ ماڑی ہے, آواز نہیں تمہاری نکلتی بھی, وہ آؤ گے سارے پائی آیا جی. سارے طالب علم یا چیما صاحب بھی رولا پائی ہوندے نے, تسی نہیں پیچھے بول دے. اللہ بھائی تانوں آپ بھی آؤں دی توفیق دے تے نال ساتھیاں نوں بھی لے آؤں دی توفیق عطا فرمائے. تے 1 فروری بروز اتوار ساڈا ماہانہ پروگرام جڑا بیت العتیق وچ ہوندا ہے انشاءاللہ وہ بھی ہو رہا ہے. معراج النبی دا عنوان ہے, احباب اوتھے بھی تشریف لے آیا جی. سبحان ربک رب العزت عما یصفون.